بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انشاءاللہ سوچ ملینا کہ رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان میں انشاءاللہ پیش کر کے اجازت چاہوں گا. میں مشکور ہوں شیر ربانی حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب حافظہ اللہ تعالیٰ کا، جن کی محبت بڑی دعوت میں آپ احباب کے سامنے چند اشعار پڑھنے کا موقع ملا. بڑی محبت کے ساتھ انشاءاللہ علیہ نعتیہ کرام انشاءاللہ پیش کرنے والا ہوں. محبت کے ساتھ سماعت فرمائیے گا. دل جان جدے مدن لونائے او دلام محمد سونائے صلی اللہ علیہ وسلم. دل جان جدے مدن لونائے او دلام محمد سونائے. دل جان جدے مدن لونائے او دلام محمد سونائے. انج رکھے عرب نے نا چن کے پیغام دا برا کو ملا سو گے. انج رکھے عرب نے نا چن کے پیغام دا برا کو ملا سو گے. پیغام دا برا کو ملا سو گے. منور دا بلا کوئی ہو لائے جتنا محمد سولائے. دل جان جتے نگر لونائے جتنا محمد سولائے صلی اللہ علیہ وسلم. دل جان جتے نگر لونائے جتنا محمد سولائے. وہ کیتے ہیں سب کر دیو شاناتے ان سب عالم آسماناتے ان سب عالم آسماناتے. شیر ربانی حضرت قاری محمد آصف ربانی صاحب تو جو کرنا کیتے ہیں سب کر دیو شاناتے ان سب عالم آسماناتے ان سب عالم آسماناتے. جڑا فلک دا بنیا پرانا ہے جڑا فلک دا بنیا پرانا ہے جتنا محمد سولائے. دل جان جدے نگر لونائے جتنا محمد سولائے. دن بشر دلوں کی رول میں سر نبیوں کا نور اٹھ بل میں سر نبیوں کا نور اٹھ بل میں سر. جتھے کم جن کم مکے سادے آنائے جتنا محمد سولائے. دل جان جدے نگر لونائے جتنا محمد سولائے. کیوں کہنا سونے نے سونے نو بنایا ہے کمال دا سجا چکے تم سبحان اللہ. سونے نے سونے نو بنایا ہے کمال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا. رتبہ بلند ویکھو آمنہ تے لال دا رتبہ بلند ویکھو آمنہ تے لال دا. سونے نے سونے نو بنایا ہے کمال دا. صورت بھی سونی ہے سیرت بھی سونی ہے صورت بھی سونی ہے سونے مجبین دی. عرش بنی سیر دا فرش دے مکین دی. عرش بنی سیر دا فرش دے مکین
جمیل دی حسن و جمال نہ کوئی اس دی مثال دا رتبہ بلند ویکھو آمنہ دے نال دا جی رتبہ بلند ویکھو آمنہ دے نال دا سونے سونے نو بنایا ہے کمال دا سونے سونے نو بنایا ہے کمال دا رب نے بنایا نہ کوئی سنایو تے نال دا رتبہ بلند ویکھو آمنہ دے نال دا شیر ربانی حضرت مولانا قاری محمد ناصر ربانی صاحب دی رحمت لمبا رکا آگے اللہ تعالیٰ درائی کرتا فرمائی بھائی خدا بڑی کا توجہ کرنا سونے سونے نو بنایا ہے کمال دا سونے سونے نو بنایا ہے کمال دا رب نے بنایا نہ کوئی سنایو تے نال دا بلند ویکھو آمنہ دے نال دا ماشاءاللہ شانداری بنائے بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا جنہیں سنی دے اندر آقا دا پیارے حکومت سجا حجوں کے عمر سبحان اللہ سونے نے سونے نو بنایا ہے کمال دا سونے سونے نو بنایا ہے کمال دا رب نے بنایا نہ کوئی سنایو تے نال دا رتبہ بلند ویکھو آمنہ دے نال دا رتبہ بلند ویکھو آمنہ دے نال دا توجہ کرنا ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چاڑے گئے ماشاءاللہ مولانا بشیر احمد خاکی صاحب کی دیکھنا چکے کہوں نہ کہہ جانا ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چاڑے گئے ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چاڑے گئے وفا دی آخیر ہوئی کٹ کے مارے گئے وفا دی آخیر ہوئی کٹ کے مارے گئے ہنس کے اندر بلال دا رتبہ بلند ویکھو آمنہ دے نال دا رتبہ بلند ویکھو آمنہ دے نال دا اور جنہ جنہ تکے او تکے دے رہ گے تو جھوٹی دیے جنہ جنہ تکے او تکے دے رہ گے بول گئیاں شایاں آ کے قدم چھپے گے بول گئیاں شایاں آ کے قدم چھپے گے سانی نہیں کوئی میرے مصطفیٰ دے نال دا رتبہ بلند ویکھو آمنہ دے نال دا آخری فرمائش سلام محترم جناب محب علماء شیر ربانی حضرت مولانا قاری محمد ناصر ربانی صاحب نے ہم خبر محترم جناب بھائی چودھری طارق کمبو صاحب حافظہ اللہ تعالیٰ دا پورا کرنا چاہنا ہوں کیوں نہ کہہ جاؤں مسلمان دا کام نہیں نام مننے مسلمان دا کام نہیں نام مننے جے قرآن کر دیں سب تیار ہو گئے رسول اللہ دے نبی دی بھائی شریفی راگے واسط ہر انسان ہو گئے انہا نبی کریم رسول آیا چاچا کو طالب مسلمان ہو گئے اسے پاسے دی ہمیشائی جب ہوئی جسے پاسے دے والے رہمان ہو گئے جھوٹ بول دے رہے بلدران دے رہے وہی لے کچھ میرے نہیں مار سکتا 12 سالہ دا ٹوٹے ہویا بیڑا شاہ جلالی ہوگی سے تارا دار لے گا وہی موٹی چشتی ٹوٹی ہوئی کشتی دسوں کسے تارا کار پار لے گا جی کوئی کبشے عقیدے دینی ہوتے مجھ نقشے رکھ کام دو سار لے گا جھوٹ بول دے لے بند آب دے لے وہی لے کچھ میں کوئی مار سکتا بڑا باپ سو ہے بڑے پھوٹو کوئی نہیں بیاں بیٹیاں بکریاں چار دیاں بدانی سی سو ہے بڑا جی کرتا چکے جب سے تانے سلکا بار دیاں بولو کون پوچھے تو یقین کر رہے اتنا مغزینہ مالک مغتار دیاں کہنا پڑے گا ہاری شہر کے
قادر قدیر ہے تو جو چاہے سو کار کے دکھا دے پانی اٹھتے زمین کھلے یار دے ہم بات آسمان ٹکا دے تیرا چاہے جو چیز وہ تو کرنا تگڑے مارے یا کونوں مروا دے نہ پوچھم تے ہمیں تیرے نہ پوچھے کئی کی سہالی ایتان لگا دے اگر پوچھم تے ہمیں تیرے پلے اندر ہنی سنے یاد کرا دے ابرا کا برکت اللہ ملتان آیا تو ابا پیتا نو حکم سنا دے وہ نیچو کم کر کے جیسل تو ہونا دے بمب بنا دے مقصد ہونے جے ہاتھی نو مارنے دا مقصد ہونے جے ہاتھی نو مارنے دا وہ دیسل دے تے کیڑی لڑا دے بنا ہاتھی تے کیڑی دے کیسبت تو اپنی قدرت دے منظر دکھا دے حضرت مریم کے جگوں بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دے حضرت یوسف کے جگوں بہتان لگا انہاں بھی ہے دا بچہ پروا دے حضرت یوسف کے جگوں الزام لگا طرف جانا جنہیں سینے دے اندر اماں جی عائشہ صدیقہ ایک بات آخرہ خاطرہ کاریا اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا پیارے جملہ مکمل ہوئے سبحان اللہ بھی چھال لائے تاکہ اپنی سونی کر لائے کیوں نہ کہتا نا حضرت یوسف نے جگوں بہتان لگا انہاں کی اہل کا بچہ بنوا دے امی عائشہ نے جگوں بہتان لگا رب آپ شہادتہ پا دے حضرت امی عائشہ نے جگوں بہتان لگا رب آپ شہادتہ پا دے ولولا اس سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم امی عائشہ نے جگوں بہتان لگا رب آپ شہادتہ پا دے تیری صدت مالک کا مکنی رب البنی گل مقابل